فضیل نجم لدھیانہ صاحب۔ لدھیانہ ضلع چنیوٹ ہی ہے۔ لدھیانہ۔ ٹھڈا تے نہیں؟ ہاں جی۔ ٹھڈا تے نہیں؟ ٹھڈا۔ نہیں، نہیں، زیادہ ٹھڈا نہیں۔ لدھیانہ ضلع چنیوٹ ہے۔ جناب فضیل نجم صاحب، تاڑی نال استقبال کرسو یار۔ مفت رکھ دی شادی دا اسلام وچ کے دستور۔ السلام علیکم جی۔ دو تن شعراں دی حاضری جی۔ دوستو، آپس وچ گل نہ کرسو، شاعر نوں پوری توجہ نال سنسو۔ میں میں دے نجم حصار اچ ہاں، مسے میں نوں مار کے میں بچیاں۔ اچھا۔ نفرت دے پاسیوں انس دی کندھ سروں تار اسار کے میں بچیاں۔ میرے سر تے ظرف دا قرضہ ہا، بہوں اوکھا تار کے میں بچیاں۔ مویاں لکھے ہوونا جیون وی، سر پگ توں وار کے میں بچیاں۔ واہ، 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 بہت اچھے، بہت اچھے، شاباش۔ کیا بات ہے فضیل صاحب۔ مہربانی۔ غرضاں دے دور اچ سانگیاں دی ہوئی محض خطا توں ڈر لگدا اے۔ اج وقت اے صرف خوشامد دا، تائیں کان انا توں ڈر لگدا اے۔ واہ، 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 واہ۔ ہابیل قابیل دی ونڈ نہیں رہی، گئی بدل فضا توں ڈر لگدا اے۔ کئی ویلے کوئی جے سد چھوڑے، مینوں نجم بھرا توں ڈر لگدا اے۔ مہربانی۔ ڈھے دیگر حکم اچالیاں دے، سرکار دی وسدی جو چوں۔ واہ۔ سر آئیاں سر تے بھوگیاں ہن، لدھا کجھ نہیں کہیں دی لو چوں۔ واہ، واہ۔ نہیں آس نجم جو حل نکلے، کوئی کہیں دی ہک دم چھو چوں۔ پیروکار یعقوب دے یوسف دا، میرا تخت نکلسی کھوہ چوں۔ مہربانی، مہربانی۔ آخری شعر۔ بندیاں دے ظرف نوں پرکھن دا گر اصل خزاں توں سکھیا اے۔ واہ، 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 واہ۔ مہربانی جی، مہربانی۔ نجم صاحب، کیا بات ہے۔ بندیاں دے ظرف نوں پرکھن دا گر اصل خزاں توں سکھیا اے۔ کجھ سکھیا اے ماں دی جھولی توں، کجھ پاک زباں توں سکھیا اے۔ واہ۔ جھل جھل کے ٹھوکراں ملخ دیاں، بہوں نجم جہاں توں سکھیا اے۔ تائیں ول اے سنگت نبھاون دا، میں عشق چناں توں سکھیا اے۔ تاڑیاں یار، کیا بات ہے۔